آمین۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ آپ روایت کرتے ہیں کہ قالا امرنی خلیلی بسبع امرنی، فرماتے ہیں کہ میرے خلیل نے، میرے محبوب نے، یعنی نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے مینوں 7 چیزاں دا حکم فرمایا، مینوں 7 چیزاں دا 7 کم کرن دا حکم فرمایا۔ بحب المساکین والدنو منہم وامرنی ان انظر الى من هو دونی ولا انظر الى من هو فوقی وامرنی ان اصل الرحم وان ادبرت وامرنی الا اسأل احدا شيئا وامرني ان اقول بالحق وان كان مرا وامرني ان لا اخاف في الله لومة لائم وامرني ان اكثر من قول لا حول ولا قوة الا بالله فانهن من كنز منحت العرش رواه احمد۔ حضرت ابو ذر فرماتے ہیں کہ میرے خلیل نے مینوں 7 چیزاں دا حکم ارشاد فرمایا۔ سب تو پہلا حکم حضور نے ارشاد فرمایا کہ مسکیناں دے نال محبت کرنی، مسکیناں دے نال جنہاں دا کوئی نہیں ہوندا انہاں لوکاں دے نال محبت کرنی۔ دوسرا فرمایا انہاں دے قرب دا حکم دیتا، یعنی انہاں نوں اپنے قریب کرنا ہے، خود انہاں دے قریب ہونا ہے، انہاں دے دکھ سکھ دا سہارا بننا ہے، انہاں دی خوشی غمی دا سہارا بننا ہے، انہاں نوں اپنے والدین دی کمی محسوس نہیں ہون دینا، انہاں دے ہر معاملے دے اندر جتنی طاقت ہوے اپنی حسب توفیق انہاں دے نال تعاون کرنا۔ پہلی گل میرے نبی نے ارشاد فرمایا کہ مسکیناں دے نال محبت کرنا اور انہاں نوں اپنے قریب کرنا۔ اور فرماندے نے دوسرا حکم میرے خلیل نے ارشاد فرمایا کہ جدوں ادنا نوں ویکھو نا اپنے تو اتے والے نوں نہ ویکھو، جدوں ویکھو اپنے تو ادنا نوں ویکھو، یعنی حیثیت تو کم والے نوں ویکھو، پھر رب دا شکر ادا کرو کہ یا رب کہتے کل فلاں بھی کونی فلاں بھی کونی، یا رب تو فلاں بھی دیتا ہے مینوں فلاں بھی دیتا ہے، اور اے ویکھ کے اپنے رب دا شکر ادا کرو۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام اور حضور نے ایک دی گل ارشاد فرمائی۔ حضرت ابو ذر فرماتے ہیں کہ آقا علیہ السلام نے مینوں ارشاد فرمایا، مینوں حکم دیتا کہ رشتیاں نوں جوڑو اگرچہ وہ رشتہ دور دا ہی کیوں نہ ہو، رشتیاں نوں جوڑو اگرچہ وہ رشتہ جڑا تسی جوڑ رہے ہو نا چاچے مامے تائے فلاں فلاں دور دا ہی رشتہ کیوں نہ ہوئے، اس رشتے نوں تسی جوڑو، کوشش کرو کہ رشتہ داری نوں نہ توڑو بلکہ انہاں رشتیاں نوں جوڑو۔ مینوں حکم دیتا گیا ہے کہ کسی کولوں کچھ نہ منگو۔ حضور نے ارشاد فرمایا کہ بندیاں دے سامنے سوال نہ کرو، بندے بندے دے اگے ہاتھ نہ کرو کہ مینوں فلاں چاہیے، مینوں فلاں چاہیے، مینوں فلاں چاہیے، رب دی طرف رجوع کرو۔ حضرت ابو ذر فرماندے نے کہ آقا علیہ السلام نے مینوں ارشاد فرمایا کہ کدی بھی بندیاں دے سامنے ہاتھ نہ پھیلاؤ، بندیاں کولوں نہ منگو۔ فرماندے مینوں حکم دیتا گیا ہے جدوں حق دی گل آ جاوے نا ادھروں کہہ دینی چاہیے اگرچہ کڑوی کیوں نہ لگے لوگا۔ جدوں رب دے قرآن دی گل آ جاوے، آقا علیہ السلام دے فرمان دی گل آ جاوے نا ادھروں کہہ دینی چاہیے اگرچہ تے سارے نوں کڑوی لگے یا پھر تھوڑیاں نوں کڑوی لگے۔ آقا علیہ السلام دے غلام فرماندے نے مینوں حکم دیتا گیا ہے کہ اللہ دے بارے کسی ملامت کرن والے دی ملامت تو نہ ڈر۔ میں آکھیا کہ میں فلاں موضوع تے توبہ دی تقریر کیتی، آخر کے ویکو وڈا مولوی آ گیا، شراب تے بولیا، آخر کے فلاں فلاں پیندے تے اینوں کی ہو گیا، جو ہے تے بولیا، فلاں تے بولیا، فلاں تے بولیا۔ حضور فرماندے نے کہ کسی اللہ تبارک و تعالیٰ دے احکامات دے اندر نہ کسی ملامت والے دی ملامت تو نہ ڈرو کہ فلاں کیا آگے گا، فلاں کیا آگے گا۔ جدو پڑھ رب دا قرآن پڑھیا ہے، رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان رہے پھر تینوں کس چیز دا ڈر؟ فرمایا پھر ملامت کرنے والے دی ملامت تو نہ ڈرو. فرماتے میں نے حکم دیتا گیا ہے کہ زیادہ تو زیادہ ورد کرا لا حول ولا قوت الا باللہ، کیونکہ یہ عرش کے تھلے جڑا خزانہ ہے نا یہ اس کی چابی. آقا علیہ الصلوۃ والسلام دے غلام حضور نے حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ نو ان چیزاں دا حکم دیتا. انہاں دے اندر سانوں بھی غور و فکر کرنی چاہیے کہ میں سب تو پہلی چیز مسکینہ دے نال محبت کرنی چاہیے، غریباں یتیماں مسکینہ دے نال سانوں بہنا چاہیے ہے، انہاں دا حال حویلا پوچھنا چاہیے ہے، انہاں دے دکھ سکھ دے اندر شرکت کرنی چاہیے. اپنی مالی فوقیت ویکھ کے اپنے اتنے والے نو ویکھ کے نہیں آکھنا چاہیے میرے کول فلاں ہے میرے کول فلاں نہیں ہے، بلکہ اپنے تو تھلے والے نو ویکھنا چاہیے کہ یار میرے رب نے مینوں فلاں دیتا لیکن ایندے کول وہ چیز بھی کوئی نہیں. آقا علیہ الصلوۃ والسلام دے غلام رشتہ داری جڑی ہے نا وہ جوڑنی چاہیے نہ کہ توڑنی چاہیے. جڑا ساڈا معاشرہ بن گیا ہے اسی اج رشتہ داری توڑن دے اندر لگے رہنے ہیں لیکن جوڑن دے پاسے ساڈا خیال بھی نہیں جاندا. اور فرماتے نے مینوں حکم دیتا گیا ہے کہ میں جدوں بھی منگا اپنے رب کو منگا بندیاں دے اگے بار بار سوال نہ کراں. فرماتے نے مینوں حکم دیتا گیا ہے کہ میں حق دی گل کر دیاں اگرچہ وہ سارے نو کڑوی لگے یا ادھیاں نو کڑوی لگے جنہیں مرضی نو کڑوی لگے لیکن حق دی گل کر دیاں. فرماتے میرے حکم دیتا گیا ہے کہ میں اللہ تبارک و تعالی دے احکام دے بارے کسی ملامت کرنے والے دی ملامت تو نہ ڈرا. اور میں نے حکم دیتا گیا ہے کہ میں ولا حول ولا قوت الا باللہ دی تسبیح کرا اس دا ورد کردا رہا. دعائے خالق کی کائنات مالک ارض و سماوات مانو مینوں اسی سارے نو دنیا دے اندر رہندے ہوئے آقام شرعیہ سکھ کے عمل کرن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.